کون ڈسٹرب ہوندا اے، کون نہیں ہوندا، ایہہ تے سانوں پتہ لگ جاندا نا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی جناب۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی جان، کدھر؟ گل کرو نا۔ تہاڈے نال کی کرنی یار، چھڈو پراں۔ بھائی جی، کدھر؟ ہاں جی۔ دھیاں بھیناں والا گھر اے، کدھر؟ کیہڑا گھر دھیاں بھیناں والا؟ ہے۔ معافی چاہنا یار۔ پردہ، پردہ بھائی جان۔ ایدھر؟ ہاں جی۔ کون اے پردے پچھے، کون؟ او یار، ایدھر آ جا یار۔ او ویر، اودھر ہو، کی آ؟ یار، حکیم صاحب نوں ملنا، حکیم سوہنا صاحب نوں۔ کیہنوں ملنا اے؟ حکیم سوہنا صاحب۔ مسلمانو، ایدھر دھیان کرو۔ ہاں۔ حکیم سوہنا صاحب نوں ملنا جی۔ ایہہ حکیم سوہنا صاحب۔ ایہہ نیں؟ جی۔ خیر ہو جائے تہاڈی۔ کی ہویا؟ کیوں؟ ایہدے نالوں تاں بندہ بیماری نال مر جائے چنگا اے، ایہدے کولوں کی علاج ہونا؟ او نہیں سر، ایہہ حکیم سوہنا صاحب نیں، مشہور و معروف۔ کیہڑے؟ ایہہ تے ایڈے خطرناک حکیم نیں، بواسیر دے موقعے صرف ویکھن، جھڑ جاندے نیں۔ ہاں، لیکن اوہ کوئی مسئلہ نہیں۔ نہیں، نہیں۔ ہاں۔ ایہناں دا ناں کی اے؟ حکیم شہزاد لوہا پاڑ دا ناں سنیا جی؟ جی، جی، ایہدا ناں شہباز لکڑ پاڑ۔ او نہیں یار۔ شہباز لک پاڑ۔ نہیں، نہیں، ایہہ دھواں پاڑ نیں۔ سر، ایہناں دا ناں اے حکیم سوہنا۔ جی، دوائی نال تہانوں آرام آؤندا یا تہاڈے ہتھ چ شفا اے؟ شفا ای اے جی، کہندے نیں۔ بیٹھو۔ نال بہوو نا جی اوہناں دے۔ ایہناں نال کی بہنا یار؟ کی اے؟ او نال بہوو گے تے۔ بیٹھو۔ یار، ایہہ کوئی گل کرن والی؟ اچھا جی، کنی کو دیر ہو گئی حکمت کردیاں؟ ہاں جی؟ حکمت کردیاں کنی کو دیر ہو گئی؟ الحمدللہ جی، ہو گئے نیں کوئی 25 کو سال۔ تہانوں؟ نہیں، میرے ابا جی نوں، مینوں کتھے ہوندی۔ نہیں، تسیں کی کردے او؟ میں حکیم ہاں جی ایتھے، جدی پشتی حکیم ہاں، اللہ دی مہربانی نال۔ اچھا جی۔ دادا، پڑدادا، ایہہ شروع توں۔ ہونا چاہیدا۔ پنج چھ پشت، ہاں جی، ایسے کم چ۔ ایتھے بدل شدل تے ہوئے نہیں۔ ہاں۔ آ دھپے وی کتے بجلی پئی اے؟ ہاں جی؟ کوئی بدلی شدلی ڈگی دھپے؟ نہیں بھائی جان۔ ایہہ کاہدے نال سڑ گیا؟ اچھا، اینی گرمی پئی۔ حکیم نیں، حکیم نیں۔ حکیم۔ اچھا، اچھا۔ یار، حکیم صاحب نیں۔ حکیم، میرا خیال اے کوئی جڑی بوٹی لڑ گئی تہانوں، ہے نا؟ اینی گرمی پئی نہیں جنی تینوں لڑ گئی اے۔ نہیں، نہیں، ویسے میں پچھن ڈیا۔ اچھا، کی؟ ایہہ ایدھر ایدھر کیوں بھائی جا رہے آ؟ کی چکر اے؟ میرے خیال کھرے سجیوں آرام ہوندا، کھبیوں ہوندا۔ کوئی پتہ تے نہیں نا لیفٹ ہینڈ اے یا رائٹ ہینڈ اے۔ بے فکر ہو جاؤ، بے فکر ہو جاؤ، ہر پاسیوں آرام آ جائے گا۔ گل کرو تسیں، مسئلہ کی؟ اوہ گل کی اے جی، بس اوہ بیٹا گیا سی باہر پیلیاں چ، اچھا۔ ایہنے نا کتے اوہ سپ کھا لیا۔ بیٹے نے؟ ہاں جی، ہاں جی۔ تہاڈے گھر ہور کجھ نہیں سی پکا؟ سپ ای کھا گیا اوہ؟ نہیں، نہیں، پکا سارا کجھ سی۔ ہاں۔ لیکن اوتھے کتے کھیڈدیاں نے اوہنے سپ کھا لیا۔ ہائے، ہائے۔ اوئے، بچہ ہونا نا نکا۔ ہاں جی، ہاں جی۔ کھا ای گیا؟ ہاں جی۔ تے بچہ کتھے جے؟ ایہہ کون نیں جی؟ یار، حکیم سوہنا، تینوں سمجھ نہیں آؤندی؟ تسیں نوکر او، ملازم او؟ نہیں جی، ایہہ ہاں جی؟ میں سالا واں۔ میں ملازم۔ ایہہ نوکر اے۔ میں ملازم ہاں۔ شاگرد اے۔ شاگرد ہاں۔ ایہناں دا نوکر اے، شاگرد اے۔ جی، جی، جی۔ میرے بہنوئی نیں۔ تے تسیں سالے او؟ ہاں جی، ہاں جی۔ ایدھر تے آؤ۔ ہاں جی بھائی جان۔ تسیں کڑی دا ویاہ کیوں کیتا؟ اوہدیاں اکھاں دا علاج کراؤ تسیں۔ ایہہ کی کیتا؟ لو کردی سی جناب۔ ایہنوں؟ پیار کردی سی۔ ایہہ کون اے؟ راہ والی دا غزنی آ، ایہہ کون اے؟ ایہنوں سمجھ نہیں آ رہی بھئی کوئی مسئلہ کی اے۔ نہیں، تسیں سمجھے نہیں گل میرا خیال۔ ایہہ حکیم دی دکان تے بیٹھے او بھا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ اچھا، کتے چوری کردیاں تسیں پھڑے جاؤ۔ ہاں۔ اوہناں نوں منہ تے نہیں کالا کرنا پیندا ہن۔ ہن بندہ تینوں کی کہوے، توں تے سروں پیروں لاہی اے۔ ہاں جی؟ نہیں، فیر وی۔ جی۔ جدوں اتوں آئے او تسیں۔ جی، جی۔ تے فرشتیاں نے کالا رنگ تہاڈے نال بھیجیا یا اوتھوں ای کر کے بھیجیا سی؟ جدوں تسیں آئے او۔ ہاں جی۔ تے کاہلی چ آئے او، وال وی چھڈ آئے او؟ نہیں، ویکھو، آن جان تے بندہ بنیا ای ہوندا۔ جی، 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 جی۔ تے کی وجہ کی ہوئی تہانوں؟ کوئی وڈا بخار چڑھیا سی، دھپے بیٹھے رہے او، کی مسئلہ کی؟ بس اناراں دا جوس پیتا، لڑ گیا جی۔ تہاڈے والد صاحب کتھے؟ میں اوہناں نوں پچھاں، ایہہ کیہڑی بھٹھی دا سانچا بنیا جیہڑا ساڑ کے کڈھیا ایہناں؟ میں تہانوں واٹس ایپ کر دیاں گا۔ اچھا۔ جی۔ اچھا، تے ایہہ علاج تسیں کردے او؟ جی، میں کرنا اے۔ میں لیانا جی اپنے بیٹے۔ او بیٹا میرا باہر۔ لے زہر پھیل جائے گا۔ زہر، اوہنے کھا لیا سپ جی۔ ہائے، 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 ہائے۔ تے اوہ نا بے چینی اوہنوں لگی بہت۔ سپ نوں کہ بولی جاندے نیں یار۔ ایہہ تہاڈا بیٹا جی؟ ایہہ جی، ایہہ وے، ایہہ وے میرا بیٹا۔ ماشاءاللہ۔ تہاڈا بیٹا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی حرکت کیتی جے؟ نہیں، نہیں، ایہنے سپ کھادا جی، ایہنے حرکت کیتی جی۔ ہاں جی۔ تے ٹوٹل بچہ ایہی اے؟ نہیں، نہیں، جنا کو کھادا نا، اونا کو میں لیاندا، باقی بچہ گھر ای اے۔ اور حکیم اوہ وی بلا لو، سارا سپ اوس حصے چ ہووے، کی نہیں، نہیں، ایس حصے چ ویکھو تے سہی۔ چھیتی سپ کڈھ لو۔ کیوں؟ ایہہ اتے اتے ای اے۔ ایہہ تسیں کہندے او، سپ ہنڈان آیا جناب۔ ایہہ تسیں کہندے او سپ کھادا اے، ایہہ مینوں لگدا کنجر پٹاری وی کھا گیا اے۔ ہیں جی؟ ایہہ پتر سپ کھادا کنج اے؟ کنج کھادا پتر؟ میں جناب سیویاں سمجھ کے سپ کھا گیا۔ تہانوں اینی سمجھ نہیں لگی کہ سیویاں کی ہوندیاں نیں، سپ کی ہوندا، تسیں سیویاں سمجھ کے کھا گئے او۔ کنی بری گل اے، پیو نوں تسیں وقت پا تا۔ ایہہ کی تسیں کیتا اے، ایہہ تے دسو۔ دسو بھا جی۔ آپاں ایہہ، ہاں جی۔ آ میرے ہاں بولن ڈیا، ایہہ وی تہاڈا پتر اے؟ اوئے۔ اوئے۔ نہیں، نہیں پتر، میرا تے فتو منڈل جان آؤنی نہیں۔ اوئے، او بھائی۔ بنی دیا۔ او ویر۔ او میں دسن ڈیا میرا۔ نہیں، تے جدوں تسیں سپ کھادا اے، ہاں جی، ہاں جی۔ تہانوں اوہدا ٹیسٹ کیہو جیہا لگا اے؟ مینوں مٹھا مٹھا محسوس ہویا۔ سپ۔ ہاں جی۔ او پتا کی، بھکھا سی کتے، او کھالے تے بیٹھا سی، پانی پین لگا، اوتھے وچ سپ آیا، اوہ وی کھا گیا۔ تے آؤ جی بھا جی۔ دستانے نہیں ہیگے تہاڈے کول، دستانے؟ کیوں؟ ایہہ بچہ نہ ساڑ دینا، دستانے پا لو تھوڑے جیہے۔ ایہہ جڈا کو بچہ اے، ایہدا سپ میں نیل کٹر نال کڈھ لینا، آ جا۔ میں کہندا سپ لے جانے اودھر۔ ہاں۔ ہاں۔ اودھر گلاں کرنی۔ ایدھر آ۔ اوہ اپنیاں کر رہے نیں، ایہناں نوں وکھاؤنے آں ڈرامہ۔ اوئے، اوئے۔ کوئی نہیں جی۔ کدوں دا کھادا جے؟ ہاں، اج صبح کھادا جناب۔ فیر کل ہونا، ہالے ہضم نہیں ہویا۔ اوئے، نہیں، نہیں بھائی جی، ہضم ہو گیا تے فیر فائدہ۔ اچھا۔ ہنے کڈھنا۔ لمے پاؤ جی۔ ہاں، ہن۔ ایہہ حکیم صاحب نیں۔ ایہہ حکیم صاحب نیں۔ جیویں روز کرنے ہن کرو، کی ہو گیا؟ ہاں، ایہہ حکیم صاحب نیں۔ دو وار نہ، فیر میں چلا آں۔ اوہ کیوں بھائی؟ کتھے؟ اوہ ایہنوں میں، ایہہ جیہڑا سپ نے باہر آؤنا، اوہنے فیر وچ وڑ جانا۔ او تیرے کجھ نہیں ہوندا، ایہدے سپ پتر، سپ ٹھوویں ایہدے واقف نیں۔ ایسے لئی تے تیرے کول، تینوں لیاندا ایہدے کول۔ ایتھے لمے پے جا، کسے مدری ماں دیا بچیا۔ لمے پینا۔ اوئے بھائی، ایہہ اینے کو دا کی لمے پانا جے، کی مسئلہ کی؟ بھائی، ایہہ اونج نکلنا نہیں بھا جی سپ۔ اچھا جی۔ جی۔ ہاں، سپ پھن والا سی کہ دوجا کھادا ای؟ اوہ پھنیاں سی، پھنیاں۔ پھنی کرے۔ او تسیں اوہدی جنس کی کرنی، سپ کڈھو تسیں۔ بھا جی، ٹھہرو سہی، کی ہویا جی؟ آپا اے۔ کی ہویا؟ آپا اے، چھیتی چھیتی آنو، ہائے گرمی۔ اوئے۔ کی اے؟ سپ دا زہر، جا سپ دا زہر پھیلن ڈیا نا۔ ہاں جی، ہاں جی۔ انھی نے بہتا تھلے کیتا تے ایہہ تیرے لئی 13ویں منزل ای۔ ایہہ کی کردا جی سپ؟ ہائے گرمی۔ بس۔ ایہہ دو تن واری ہور کرو، جدوں سپ کھلوئے گا، میرا بچہ پھڑ لئے گا۔ انھی دیا۔ ایہہ ننھی دا وی نہیں، ایہہ منی دا اے۔ او حکیم صاحب۔ ہیلو۔ لو جی۔ بچے دا علاج کر۔ ایدھر آ پتر۔ جی۔ ایدھر آ۔ کی کرن لگے او؟ ایہہ جدوں سپ باہر نوں آئے نا، آہو۔ توں اوتھے منہ رکھ کے تے بین وجاؤنی، ٹھیک اے؟ لیا۔ او، ایہہ کرن لگے او؟ سپ کڈھن لگے آں، توں منگاڑیاں۔ اچھا، میں کہیا جی سپ کڈھنا اے، توں کتے ہور چکر چ ایں۔ گل تاں او یار، او حکیم صاحب نوں کوئی دوائی دیو، کوئی کرو کجھ۔ بے فکر ہو جاؤ، ٹینشن نہ لوو۔ اے حاضر ہو۔ ہاں؟ حاضر ہو۔ آ بیٹھا تہاڈے کول۔ انھی دیا، تینوں کہیا نہیں۔ حاضر ہو بھائی۔ ارے حکیم صاحب پاگل ہو گئے نیں، کیہدے نال گلاں؟ حاضر ہو۔ ایہہ سپ تہاڈی مندا؟ ہاں جی، لو۔ اچھا جی۔ سپ؟ اوہ چاہ تے نہیں پی رہیا، تاں پتا۔ تینوں تمیز نہیں ہیگی اوئے؟ کی ہویا؟ نالے تیرے بچے دا سپ کڈھن ڈئے، نالے تھپڑ مار رہے۔ او میں تے بھا جی ایتھے کھلوتا ہاں، تسیں ایویں۔ بے حیا آدمی اے یار توں۔ او توں پاگل تے نہیں ہویا؟ حکیم صاحب، علاج کرو، جلدی کرو۔ یار، میں کر تے رہیا اوہدا علاج ہن۔ چل جلدی کرو، جلدی کرو۔ کی وجہ کی اے؟ تینوں کی وجہ اے؟ نہیں، تکلیف کی تینوں؟ نہیں، بدتمیزی توں کیتی اے۔ نہیں، ایتھے توں چاہنا کہ ایتھے میں اوہدا علاج کران آیا تے ایتھے تیرا ہوندا پھرے۔ کیہڑا علاج؟ کی تکلیف اے؟ کی تکلیف اے تینوں؟ ہاں؟ کتی نسل دے، ایدھر آ نا ذرا۔ چول۔ تے نہیں بندہ یار ہیگا۔ یار، ایتھے علاج کران آیا کہ تہاڈے کول؟ او باہر بورڈ لا، دکان بند ہے۔ پہلے اپنا علاج کرا ماما۔ انھی فیر کسے دا علاج کریں۔ میں کاہدا اپنا کراواں؟ علاج اپنا کرا نا۔ کی تکلیف کی اے تینوں؟ ہاں؟ ہویا کی آ؟ میرا خیال ایتھے کوئی سایہ اے۔ کنے ماریا، کنے تہاڈے چوں؟ بھا جی، میں نہیں ماریا۔ اوئے، یقین کرو۔ او صحیح دسو کتے۔ انھی دے۔ ہاں، جن سالیا۔ دسو۔ یار، علاج کر وچوں، فٹافٹ کر۔ ویکھو، پاکستانی جن اے نا، ڈر گیا۔ پتر۔ چھیتی چھیتی کرو یار۔ اچھا، جیہڑا توں سپ کھادا اے، ہاں جی۔ اگر تینوں وکھاواں تے پچھان لیں گا؟ لیا پھڑ کے اندروں کیٹلاگ لیا، لیا۔ ٹھہرو۔ کی تکلیف اے تینوں؟ یار، ایہہ میرے کولوں قتل ہو جائے گا، میں تینوں دسدا واں۔ کی بے غیرتی کر رہیا؟ او تینوں کی مسئلہ یار تیرا بھائی جوان؟ میں جن نال ویکھیا۔ حد ہو گئی یار۔ چل بھائی، منہ کھول۔ ایہہ نہیں پھڑیا جانا، بہت اگے نکل گیا، بہت اگے نکل گیا۔ ہاں، بچے گا کہ نہیں؟ نہیں، میرا خیال اے ایہہ بچ۔ ہاں؟ مینوں قتم چکا لا، میں نہیں، اللہ دی قسم۔ انھی دے۔ نہیں، تکلیف کی تینوں؟ بھا جی، میں تاں گل ای نہیں کیتی، یقین کرو۔ میرا کوئی تعلق ای نہیں اس گل نال۔ نہیں، اسیں بچے دا علاج کرانا اے یا اپنے پنڈے دا علاج کرانا اے؟ میں تے اپنی دوائی لین آیا۔ چل جلدی کر یار، چیک کر اوہنوں۔ ہاں، حاضر ہو جا، حاضر ہو۔ کون؟ چل۔ کتھے؟ ہاں ہاں، مبارک ہووے جی۔ کی ہویا؟ مریض بچ جائے گا۔ پکی گل اے، بچ جائے گا۔ سب کر دینے آں۔ نہیں رکھیا۔ ابا اے۔ کی ہویا؟ او مینوں دس۔ اے چیک کرو، چیک کرو، چیک کرو۔ کتی نسل دیا تیری۔ اٹھ، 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 اٹھ۔